والعاقبة للمتقين والصلاة والسلام على سید المرسلین وعلى آلہ وأصحابہ وأولیاء أمته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما امداد کن نظرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر یا رحمت للعالمین ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بڑی صلاۃ و سلام علیکہ یا الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى
وصحابك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا کرم فرما کے کر ساڈے وی آؤ یا رسول اللہ کرم فرما کے کر ساڈے وی آؤ یا رسول اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم معراج دی راتی مکان تو لا مکان تے تشریف لے کے گئے تے ساڈا گھر کو دور تے نہیں۔ کرم فرما کے کر ساڈے وی آؤ یا رسول اللہ غماں دے ماریانوں ویکھ جاؤ یا رسول اللہ غماں دے ماریانوں ویکھ سارے مل کے محبت نہ پڑھ لو غماں دے ماریانوں محفل ال توجہ کرو پیسے چھڑ دیو پیسہ نہ چھڑو او یا رسول اللہ غماں دے ماریانوں ویکھ تساں ڈب دے ترائے نے تساں اجڑے وسائے نے تساں ڈب دے ترائے اجڑے وسائے نے میری بھی چوک اجڑی ہون وساؤ یا رسول اللہ میری بھی چوک اجڑی رسول اللہ کرم فرما کے کر ساڈے وی آؤ یا رسول اللہ یقین ہے تشریف لاتے ہیں یقین ہے میرا یقین ہمارا یقین ہے
تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ کرم فرما کے کار ساڈے بھی آؤ یا رسول اللہ غماں دے مارے آنو ویکھ جا یاسین کی آمد لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حمد و صلاۃ کے بعد میرے نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستوں نوجوان ساتھیوں عزیز بچوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ و مغفرہ اج دی اے محفل پاک معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے سلسلے دے اندر سجائی گئی ہے اج 27ویں رات ہے اور بڑیاں عظمتاں والی بڑیاں شاناں والی بڑیاں برکتاں والی رات ہے اور نہایت ہی مقدس ترین رات ہے نہایت ہی مقدس ترین رات ہے معراج دا معنی بنتا ہے بلندی پستی تو بلندی دی طرف جانا یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم اج دی رات 27ویں رات نو اللہ رب العالمین نے اپنے پیارے محبوب کریم علیہ الصلاۃ والسلام نو معراج کروایا معراج دی یعنی سیر کروائی انہوں سیر معراج کیا جاتا ہے سفر معراج نہیں بلکہ سیر معراج کیا جاتا ہے اور سیر کنی سی کہ مدینے دے تاجدار اپنے چچی ذات ام ہانی اپنی بہن ام ہانی رضی اللہ تعالیٰ دے گھر دے اندر تشریف فرما سن اللہ دا پیغام آیا حضرت جبریل آئے جبریل آپ لا مکان تے لے کے گئے اور جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دا دیدار کر کے واپس آئے نا تے جس دروازے چوں آپ لنگ کے گئے نے وہ کنڈی حالے ہلدی پئی سی جس بسترے چ اٹھ کے گئے بسترا بھی گرم سی جس پانی دے نال وضو کردے پئے پانی حالے ٹردا پیا سی یعنی فرمایا کہ لیلن رات کے تھوڑے سے حصے میں ہم نے اپنے محبوب کو معراج کروائی رات دے تھوڑے جے حصے دے اندر اپنے محبوب نو معراج کروائی جمعۃ المبارک تے جتوں گل اسی چھڈی سی اتوں گل شروع کرنے ہاں اللہ رب العالمین نے جیسی معراج اپنے محبوب نو کروائی ایسی معراج کسے نو نہیں کروائی بولو ایسی معراج کسے نو نہیں کروائی ہر نبی نو اللہ تعالیٰ نے معراج کروائی لیکن جہو جی معراج اپنے پیارے محبوب کریم علیہ الصلوۃ والسلام نو کروائی ایسی معراج کسے نبی نو بولو بولو کسے نبی نو نہیں کروائی معراج کیوں کروائی بطحائے مکہ دے اندر نبی پاک بطحائے مکہ شریف دی ایک وادی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم آرام فرما سن حضرت جبریل امین اللہ دی بارگاہ چوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حاضر خدمت ہوئے سرکار فرماندے نے جدو جبریل میری بارگاہ دے اندر آئے نا تے میں جبریل دے پراں دی آواز اپنے کنا دے نال سنی اپنے کدی کسی نے جبریل دے پراں دی آواز سنی ہے بھئی
نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں کہ میں جبریل دے پراں دی آواز اپنے کناں دے نال سنی، اس واسطے کیونکہ سرکار نے فرمایا کہ اے میرے غلاموں جہو جہا میں سندا وا تسی سن نہیں سکدے، جہو جہا میں ویکھدا تسی ویکھ نہیں سکدے۔ فرمایا کہ جبریل میری بارگاہ دے اندر حاضر خدمت ہوئے اور جبریل آ کے عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے سون دا ویلا نہیں جاگن دا ویلا ہے، یہ سون دا ویلا نہیں بلکہ جاگن دا ویلا ہے۔ اللہ تعالیٰ نے تانوں گناہگار امت دے واسطے پیدا کیتا ہے۔ تے جبریل مینوں بتہائے مکہ دے اندر لے گئے، سرکار فرماندے نے مینوں میری امت دے چھوٹے بڑے گناہ جڑے قیامت تک ہون والے سن سارے مینوں دکھا دیتے گئے، جو کہ گنتی تو باہر سن، احاطہ شمار تو باہر سن۔ نبی کریم علیہ السلام نے جدو اپنی امت دے گناہاں نوں ویکھیا تے سرکار غمزدہ ہو گئے، پریشان ہو گئے۔ اللہ دی بارگاہ چو آواز آئی کہ جس نبی دی امت اتنی گناہگار ہوئے کیا وہ بھی آرام دی نیند سو سکتا ہے؟ نبی کریم علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی کہ اے الہ العالمین انہاں دے گناہاں دی معافی دی کوئی صورت ہے؟ یعنی کس وجہ دے نال کس صورت دے اندر اے گناہ انہاں دے معاف ہو جان گے؟ اللہ دی بارگاہ جو آواز آئی ہے پیارے محبوب کریم علیہ السلام تہاڈی شب بیداری دے نال وابستہ ہے، یعنی تہاڈے رات جاگن دے نال وابستہ ہے۔ اگر ساری امت دے گناہ معاف کروانے نے تے ساری رات جاگنا پائے گا، اگر ادھی امت دے گناہ معاف کروانے نے تے ادھی رات جاگنا پائے گا۔ ہن دیکھو کہ سرکار مدینہ علیہ السلام نو اسی تے چند گھڑیاں جدو 27ویں رات آندی ہے تے پھر یا شب برات آ گئی، شب معراج آ گئی، رمضان المبارک دے اندر 27ویں رات آ گئی تو ادو جاگن دا موقع مل جاتا ہے، تے بھی بڑی خوش نصیبی والی بات ہے جہدے تے اللہ تعالیٰ راضی ہوئے، اللہ دے محبوب راضی ہون، وہی رات نو جاگدا ہے۔ وہی کیونکہ آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں، محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں۔ نبی کریم علیہ السلام نو اللہ تعالیٰ نے فرمایا کہ اے پیارے محبوب اگر ادھی امت دے گناہ معاف کروانے نے ادھی رات جاگنا پائے گا، اگر ساری امت دے گناہ معاف کروانا چاہتے ہو تو ساری رات جاگنا پائے گا۔ امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام ساڑھے نال کتنا پیار ہے، اپنی امت دے نال کتنا پیار ہے، کتنی محبت ہے۔ اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی کہ اے الہ العالمین یا اللہ میں نہیں یہ چاہتا کہ میں رات دا ایک حصہ جاگا اور ایک حصہ جڑا ہے جنت دے اندر جائے، تین حصے میری امت جہنم دے اندر جائے، یا اللہ مینوں وارے نہیں۔ عرض کیتی اے الہ العالمین میں یہ بھی نہیں چاہتا میں رات دے 2 حصے جاگا اور 2 حصے جنت دے اندر جا 2 حصے جہنم دے اندر جان، یا اللہ مینوں یہ برداشت نہیں کہ میری امت دے 2 حصے بھی جہنم دے اندر جان۔ اے الہ العالمین میں یہ بھی نہیں چاہتا کہ میں رات دے 3 حصے جاگا، 3 حصے جنت دے اندر جان، 1 حصہ جہنم دے اندر جائے۔ اے الہ العالمین مینوں یہ بھی وارے نہیں۔ اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی اے الہ العالمین میں ساری رات جاگاں گا کیونکہ میں اپنی ساری امت دے گناہاں دی بخشش چاہنا وا۔ یا اللہ میں ساری رات جاگا گا کیونکہ میں اپنی ساری امت دے گناہاں دی بخشش چاہنا وا۔ اور حضرات گرامی پھر حدیث مبارکہ اٹھا کے ویکھ لو، بخاری دی حدیث مبارکہ ہے، امام الانبیاء مدینے دے تاجدار ساری رات اللہ دی بارگاہ دے اندر کدی رکوع کردے نے کدی سجود کردے نے، اپنی امت دی بخشش دے واسطے دعاواں کردے نے۔ اللہ دی بارگاہ دے اندر رکوع دے اندر، سجود دے اندر، قیام دے اندر، حضرات گرامی قعدے دے اندر اللہ دی بارگاہ دے اندر عرض کردے نے ربی ہب لی امتی، ربی ہب لی امتی۔
اللہ دی بارگاہ دے اندر امت دی بخش دے واسطے دعاواں منگدے پئے نے اللہ دی بارگاہ دے اندر امت دے گناہاں نو معاف کروان واسطے اللہ دی بارگاہ دے اندر مناجات کردے پئے نے اللہ دی بارگاہ دے اندر عرضاں کردے پئے نے ایتھوں تک کہ مدینے دے تاجدار نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں بخاری دی حدیث ہے امام الانبیاء دی پنڈلی مبارک جڑی ہے اے متورم ہو گئی کھڑیاں کھڑیاں پیراں دے وچوں خون جاری ہو گیا حضرات گرامی جدو پیراں چوں خون جاری ہویا فرشتیاں دیاں چیخاں نکل گئیاں عرض کیتی یا الہ العالمین دیکھ تیرے پیارے محبوب امت دے غم دے اندر رو رہے نے زارو قطار رو رہے نے پیراں چوں خون جاری ہو گیا ہے یا اللہ گناہ امت دے نے پریشان تیرے محبوب نے حضرات گرامی کوئی بھی محب نہیں چاہتا میرا محبوب تکلیف دے اندر ہوئے میرا یار پریشان ہوئے میرا یار غمزدہ ہوئے ہر محب چاہتا ہے میرا یار خوش روے میرا یار راضی روے اللہ نو اپنے پیارے محبوب دے نال کتنا پیار ہے جدوں اپنے محبوب دی مشقت ویکھی اللہ نے قرآن دے اندر قرآن دی سورت نازل فرما دیتی سورہ مزمل نازل فرما دیتی فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ رب العالمین نے قرآن دی آیت مبارکہ نازل فرما دیتی یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا اے پیارے محبوب کریم علیہ السلام اے مزمل دی چادر اوڑھن والے محبوب صلی اللہ علیہ وسلم رات نو جاگیا کرو تھوڑا جاگیا کرو کچھ حصہ آرام بھی کر لیا کرو فرمایا کہ تواڈے تے پابندی نہیں لگائی گئی محبوبہ تے پابندیاں نہیں لائیاں جاندیاں فرمایا محبوب تھوڑا جہا آرام بھی کر لیا کرو وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا اور قرآن نو خوب ٹھہر ٹھہر کے تلاوت کریا کرو حضرات گرامی جدو رات دی بیداری معاف ہو گئی امام الانبیاء مدینے دے تاجدار نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی اے الہ العالمین گویا ساری رات دی بیداری معاف ہو گئی ہے جاگنا معاف ہو گیا ہے لیکن یا اللہ جدو امت دے گناہ یاد ہوندے نے نیند نہیں ہوندی رب العالمین نے معراج کیوں کروائی خالق کائنات نے فرمایا اے پیارے محبوب کریم علیہ السلام آؤ ذرا آسماناتے لامکاتے تشریف لے آکے ساڑھے ملکوتی ملک دی شہر فرماؤ اور ساڑھی رحمت دے خزانیاں دا مشاہدہ کرو تاکہ توانوں پتہ چل جائے توڑی امت دے گناہ زیادہ نے یا میری رحمت دے دریا زیادہ نے اس واسطے معراج کروائی فرمایا کہ پیارے محبوب کریم آؤ ذرا ملکوتی ملک دی سیر فرما کے میری رحمت دے خزانیاں دا مشاہدہ کرو تاکہ توانوں پتہ چل جائے تواڈی امت دے گناہ زیادہ نے یا میری رحمت دے دریا زیادہ نے فرمایا اج بخش دیاں گناہگارانو اتے آسیو گنہارانو مل کے کہہ لو اج بخش دیاں گناہگارانو اج بخش دیاں
اے معراج دی راتی اللہ دی بارگاہ چو اعلان ہو رہا ہے اج بخش دیا گناہگارانو اتے آسیو گنہگارانو امت دے گناہاں دے دفتر تے امت دے گناہاں دے دفتر تے دستخط کروا لو چپ کر کے امت دے گناہاں دے دفتر تے دستخط کروا لو چپ کر کے یعنی معراج کیوں کروائی اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دا بڑا مقام ہے خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضائے محمد یعنی ساری دنیا عبادت اس واسطے کر دیئے ہر مسلمان اللہ دی بارگاہ دے اندر اس واسطے اپنے سر نو رکھدا ہے کہ میرا رب راضی ہو جائے بولو میرا رب راضی ہو جائے لیکن اللہ فرما رہے محبوب تسی راضی ہو جاؤ اللہ محبوب دی رضا چاہتا ہے اور ایک شعر جڑا نا اعلیٰ حضرت عظیم البرکت الشاہ احمد رضا خان فاضل بلیلوی رحمۃ اللہ علیہ یہ آپ دا شعر ہے ایک اسے مبالغے دے نال نہیں کیا گیا بلکہ دیتے قرآن و حدیث دی نصوص شاہد نے کیونکہ پہلے جو نبی کریم علیہ السلام بیت المقدس دی طرف اپنا چہرہ مبارک کر کے نماز ادا کردے سن تے یہودی تانا دیندے سن کہ تسی دین تے نواں لے کے آئے ہو لیکن منہ ساڈے کعبے وال کر کے نماز ادا کر دیو یہودیاں دا اے تانا غیرت محبوبیت صلی اللہ علیہ وسلم برداشت نہ کر سکی ایک مرتبہ نماز ظہر دے دوران نبی کریم علیہ السلام دے دل دے اندر خیال آیا نماز پڑھ دیں بولو نماز پڑھ دیں کتنے خیال آیا دل دے اندر خیال آیا کہ ساڈا کعبہ جڑا ہے وہ بیت المقدس نہیں بلکہ مسجد حرام ہونا چاہیے امام الانبیاء مدینہ دے تاجدار نبی کریم علیہ السلام دے دل دے اندر جدو خیال آیا اس خیال دے نال اپنے نماز دی حالت دے اندر ہی اپنا چہرہ مبارک جڑا ہے بار بار آسمان دی طرف اٹھا رہے نے بار بار آسمان دی طرف اٹھا کے دیکھتے پئے نے رب العالمین نے قرآن کریم نازل فرما دیتا فرمایا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام اللہ دا قرآن فرما رہے ہیں فرمایا کہ پیارے محبوب صلی اللہ علیہ وسلم اسی تہاڈا چہرہ انور جڑا ہے بار بار آسمان دی طرف اٹھتا ہویا ویکھ رہے ہیں اے پیارے محبوب کریم علیہ السلام اسی تہاڈا قبلہ تبدیل کر دیاں گے جدھر تہاڈی مرضی ہے فرمایا اے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم ہنے اپنا چہرہ مبارک جڑا ہے مسجد حرام دی طرف کر لو یعنی نماز دی حالت دے اندر ہی اللہ نے حکم فرمایا کہ اپنا چہرہ بیت المقدس تو موڑ کے مسجد حرام دی طرف کر لو تے جدو سرکار نے اپنا چہرہ بیت المقدس تو مسجد حرام دی طرف کیتا نا تے صحابہ نے بھی اپنا چہرہ سرکار دے پیچھے ادھر ہی موڑ لیا معلوم ہویا اللہ دا قرآن تو پتہ چلے شاعر نے بڑی پیاری ترجمانی کی تھی کہندہ ہے کہ ویکھو محبوباں دی مرضی تے ویکھو محبوباں دی مرضی تے قبلے بدلائے
محبوب دے پاک اشارے آتے محبوب دے پاک سرکار دا معراج بیان ہو رہا ہے مل کے آنکھوں محبت دے نال محبوب دے پاک اشارے آتے سجدے کروائے جاندے نے کہہ لو سجدے محبوب دے پاک اشارے آتے سجدے کر صدا کا بیٹھا لب ہلے نہیں ہاتھ چائے نہیں ذرا رخ دا رخ بدلایا سی ایتھے بھی فتر دار دے وعدے پے توڑ چڑھا ہے جان دینے ایتھے بھی فتر دار دے وعدے پے توڑ چڑھائے تو نبی پاک نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ سرکار کی آمد مرحبا اچھی لاؤ نعرہ مدنی کی آمد یاسین کی آمد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تو امام الانبیاء مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر حضرت جبریل امین معراج دی راتی براق لے کے آئے براق پیش کیتا گیا سرکار مدینہ علیہ السلام دے قدماں نوں چومیاں اپنے کافوری ٹھنڈے ہونٹ سرکار دیاں تلیاں دے اندر ملے سرکار دیاں تلیاں دے اندر ملے اے تے کوئی جبریل کو پوچھے نا کہ جبریل نو کتنا مزہ آ رہا ہے ہزاراں حکمتاں نے دے اندر ایک راز یہ بھی سی کہ اے پیارے جبریل جنہ قدماں نو تو چم رہے ہیں نا میرے محبوب دے قدماں نو چمدا پیا ہے اے جڑا نوری تاج تینوں ملیا انہاں قدماں دی بدولت ہی عطا کیتا ہے انہاں قدماں دی بدولت ہی عطا کیتا ہے حضرت جبریل امین نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر اللہ رب العالمین دا پیغام جڑا سی دعوت نامہ جڑا سی کیونکہ کوئی بھی دعوتی کارڈ ہوندہ ہے نا کوئی ولیمے دی دعوت ہوئے کسی دوست دی شادی دی دعوت ہوئے تو دا کوئی نہ کوئی مضمون ہوندہ ہے کوئی نہ کوئی سرنامہ ہوندہ ہے حضرت جبریل امین نے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر اللہ رب العالمین دا کارڈ جڑا ہے یعنی دعوت نامہ جو پیش کیتا تے نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین تواڈے دیدار دا مشتاق ہے اللہ تواڈے دیدار دا مشتاق ہے نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تواڈے قدماں نوں چم رہا ہاں تسی تے معراج لا مکان تے جا کے کرنی ہے اللہ دا دیدار کرنا ہے لیکن میں تواڈے قدماں نوں چم کے ایتھے میری معراج ہو گئی ایتھے میری معراج ہو گئی عاشق نے بڑی پیاری ترجمانی کی تھی حضرت جبریل امین عرض کر دینے آپ کی معراج کے آپ پرش اولا تک پہنچے آپ
کی معراج کے آپ عرش اولا تک پہنچے، آپ کی معراج کے آپ عرش اولا تک پہنچے، میری معراج کے میں آپ کے قدم تک پہنچا، میری معراج کے میں آپ کے قدم تک پہنچا۔ حضرت جبریل امین نے براق پیش کیتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم براق تے سوار ہوئے، اور یہ سواری جڑی ہے اللہ رب العالمین دی بارگاہ دی طرف جا رہی ہے۔ سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام فرماتے نے رستے دے اندر میرا گزر ایک سرخ ٹیلے دے کولوں ہی ہویا، فرماتے نے کہ میں دیکھیا کہ حضرت موسیٰ کلیم اللہ اپنی مزار شریف دے اندر کھڑیاں ہو کے اللہ دی نماز پڑھتے پے نے۔ بولو اللہ دی صلی یصلی دا کئی معنی نے۔ ایک روایت دے اندر آندا ہے کہ سرکار فرماتے نے کہ میں ویکھیا کہ اللہ دے پیارے کلیم ہاتھ بن کے میری بارگاہ دے اندر درود و سلام پڑھتے پے نے، میری بارگاہ دے اندر درود و سلام پڑھتے پے نے۔ اس واری نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مسجد اقصیٰ دے اندر پہنچی، صخرہ بیت المقدس ایک چٹان ہے، اوتھے حضرت جبریل امین نے اپنی براق نو بنیا اور اوتھے کھڑیاں ہو کے اذان دیتی۔ حضرت جبریل امین نے زندگی دے اندر پہلی مرتبہ اذان دیتی۔ بولو زندگی دے اندر پہلی مرتبہ اذان دیتی ہے۔ معلوم ہویا کہ جد مؤذن حضرت جبریل امین ہون اس امام دی شان دا اندازہ کون لگا سکتا ہے؟ یعنی حضرت جبریل امین مقتدی نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم امام نے، اور مسجد اقصیٰ دے اندر آج سارے امام ہی امام کٹھے ہوئے نے، سارے نبی نے، سارے رسول نے، سارے پیغمبر نے جڑے اپنی امتاں دی امامت فرما چکے سن۔ حضرت جبریل امین نبی پاک صلی اللہ علیہ وسلم لے کے مسجد اقصیٰ دے اندر جدوں تشریف لے کے آئے تے مؤذن بھی بے مثال ہے، مقتدی بھی بے مثال نے، تے امام بھی بے مثال ہے۔ صفا دے اندر سارے نبی کھڑے نے، حضرت آدم علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام جد الانبیاء نے، سارے صفا دے اندر کھڑے نے۔ مدینے دے تاجدار بھی صفا دے اندر کھڑے ہو گئے، سرکار بھی اتھے صفا دے اندر کھڑے ہو گئے۔ یعنی یہ تو ایک سبق ملیا کہ ہر عزت والا مقام جڑا ہے وہ تے اپنے آپ بیٹھنا، بولو اپنے آپ بیٹھنا نہیں چاہیے جدوں تک کوئی بٹھائے نہ۔ نبی کریم علیہ السلام نے یعنی آپ عاجزی انکساری ہے اور صفا دے درمیان کھڑے ہو گئے۔ امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام حضرات گرامی جو مسجد اقصیٰ دے اندر تشریف لے کے آئے نے، حضرت آدم علیہ نبی علیہ السلام اور تمام نبی پیغمبر رسول صفا دے اندر کھڑے نے۔ حضرت آدم علیہ نبی علیہ السلام نے تمام نبیوں کو حکم فرمایا صفا سدیاں کر لو۔ شاعر نے اتھے بڑی پیاری ترجمانی کی تھی ہے، کہندا ہے جا کسا چ پہنچے محمد پیارے، جا اقصیٰ چ پہنچے محمد پیارے، کھڑے سن نبی انتظاری چ سارے، پڑھیے کھڑے سن نبی انتظاری
پڑھیے پڑھیے کھڑے سن نبی انتظاری حضرت آدم نے نبیانو فرمان کیتا حضرت آدم نے نبیانو فرمان کیتا بھئی صفا ٹھیک کر لو حضور آ گئے نے صفا ٹھیک کر لو حضور آ صفا ٹھیک کر لو حضور آ امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام صفاں دے اندر کھڑے نے حضرت جبریل امین اگے ودے حضرت جبریل امین نے امام الانبیاء مدینے دے تاجدار دا بازوئے کرم جڑا تھامیا یعنی پکڑیا اور عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مصلی جڑا ہے وہ تہاڈا انتظار کر رہا ہے مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام نے حضرات گرامی نماز ادا فرمائی 2 رکعت نفل نماز ادا فرمائی پیچھے نبی رسول پیغمبر کھڑے نے جدو سلام پھیریا حضرات گرامی یہ نبی ہی نبی کھڑے نے یہ تو پتہ چلے کہ سارے نبی جڑے نے وہ اپنیاں اپنیاں امتاں دے امام نے لیکن امام الانبیاء سارے نبیاں دے امام نے سرکار امامہ دے امام نے بولو امامہ دے امام نے ہن جدو نماز ادا کرنی سی تے کوئی نبی بھی اگے نہیں ودیا حضرت آدم علیہ السلام ابو البشر نے آپ بھی نماز آپ جماعت کروا سکتے سن حضرت ابراہیم علیہ السلام جد الانبیاء نے یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دادا جان نے آپ نماز یعنی آپ جماعت کروا سکتے سن لیکن کوئی بھی اگے نہیں ودیا کیونکہ اگر مفسرین کرام فرماندے ہیں کہ اگر حضرت آدم علیہ السلام امامت فرما دے تے نماز دے اندر صحائف دی تلاوت کر دے اگر حضرت ابراہیم علیہ السلام امامت فرما دے تے نماز دے اندر صحائف دی تلاوت کر دے اگر حضرت موسیٰ علیہ السلام امامت فرما دے تے تورات دی تلاوت کر دے اگر عیسیٰ علیہ السلام امامت فرما دے تے نماز دے اندر انجیل دی تلاوت کر دے اگر حضرت داؤد علیہ السلام امامت فرما دے تے نماز دے اندر زبور دی تلاوت کر دے لیکن خالق کائنات دی طرف حکم سی کہ آج نماز دے اندر تلاوت کلام او ہوئے گی اس قرآن دی تلاوت ہوئے گی کہ جنہیں ساریاں کتاباں نو منسوخ کیتا ہے لیکن اس کتاب نو کسی نے منسوخ نہیں کیتا فرمایا کہ آج امامت بھی اوہی کرنگے جنہاں تے قرآن اتریا ہے جنہاں تے قرآن اترے ہے اتھے کوئی جناب اچھی جی آواز والا کاری قرآن دی تلاوت کرے نماز پڑھائے تراویاں پڑھاوے تے لوگ کہندے نے کہ بڑا مزہ آیا بھی بڑا مزہ ہے تے جدوں جنہاں تے قرآن نازل ہویا ہے جدوں انہوں نے قرآن دی تلاوت فرمائی ہوئے گی جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نماز دے اندر قرآن دی تلاوت کیتی ہوئے گی تے پھر کتنا مزہ آ رہا ہوئے گا کتنا سرور آگے آ رہا ہوئے گا حضرات محترم میں تے انجر کراں گا کہ جدو سرکار مدینہ علیہ السلام نے قرآن دی تلاوت کیتی ہوئے گی تے ہر نمازی یہ ہوئی پکار رہا ہوئے گا ہر نبی و رسول یہ ہوئی پکار رہا ہوئے گا کہ خدا کرے اے نماز قیامت تک جاری رہے اے نماز قیامت تک امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام نے نماز رو مکمل فرمایا حضرت آدم علیہ السلام کھڑے ہوئے اللہ دی حمد و ثنا کی تھی حضرت ابراہیم علیہ السلام کھڑے ہوئے اللہ دی حمد و ثنا کی تھی تمام نبی و رسول پیغمبران نے اللہ رب العالمین دی حمد و ثنا کی تھی حضرات گرامی آخر دے اندر مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام حضرات گرامی کھڑے ہوئے اللہ دی حمد و
سنا کی تھی اور تمام نبیاں رسولاں پیغمبرانوں مخاطب کر کے فرمایا کہ اے نبی و رسولو اے جڑیاں شانہ اے جڑے کمالات اے جڑے معجزات اے جڑیاں عظمتات رفتہ اللہ نے توانو عطا کیتیاں نے ایک دا صدقہ عطا کیتیاں نے حضرات گرامی جدو امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام نے اے فرمایا کہ جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام کھڑے ہو گئے اور حضرات گرامی تمام نبیاں دی طرفوں وکالت کر دیا ہویا آپ نے فرمایا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ نے جڑیاں عظمتاں جڑیاں شانہ سانو عطا کیتیاں نے اے تہاڈا صدقہ ہی عطا کیتیاں نے اے تہاڈی بدولت ملیاں نے دین والا خدا ہے بولو دین والا خدا ہے لیکن دیندہ ہے اپنے محبوب دے صدقے بولو دیندہ ہے اپنے حضرات گرامی ایسے واسطے اعلیٰ حضرت عظیم البرکت شاہ مرزا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ نے بڑی پیاری ترجمانی فرمائی آپ فرماتے ہیں اللہ و رب العرش جس کو جو ملا ان سے ملا جنہوں سمجھ آئیے اچھی کہہ لو سبحان اللہ نال پڑھو بھی محبت نال لہا و رب العرش جس کو جو ملا ان سے ملا لا و رب العرش جس کو جو ملا ان سے ملا لا و رب العرش جس کو جو ملا ان سے ملا بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی بٹتی ہے کونین میں نعمت رسول اور اعلیٰ حضرت عظیم البرکت شاہ مرزا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ مدینے دے تاجدار دے نال اپنی عقیدت دا اپنی محبت دا اظہار فرما دینے اور منکرانو آپ سبق دے رہے نے فرما دینے کہ تجھ سے اور جنت سے کیا مطلب ہے منکر دور ہو ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی ہتھانو چوکے کہہ لو ہم رسول اللہ کے جنت رسول ذرا لہرا کے کہہ لو ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ سرکار کی آمد دیدار کی آمد آقا کی آمد داتا کی آمد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاج دار ختم نبوت تاج دار ختم نبوت امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام براق تے سوار ہوئے بولو براق تے براق برق چوئے برق دا معنی بجلی تے جتھے بہت ساریاں بجلیاں کٹھیاں ہون انہوں کہندے نے پاور ہاؤس کی کہندے نے انہوں پاور ہاؤس
جڑا آخدا نا کہ اسی تے نبی میں تے نبی کو جائے ہاں انہوں بجلی دی ننگی تار ہی پھڑا دو تے رولا مک جائے گا تے مسئلے ختم ہی ہو جانے چاہیے یہ مسئلے ختم ہو جانے چاہیے سرکار براق جیسی تیز رفتار سواری تے سوار ہوئے جدو امام الانبیاء سوار ہوئے نا تے براق نے اچھلیا ذرا یعنی شوخی کیتی تے حضرت جبریل امین نے انہوں ڈانٹیا کہنے لگا کہ براق تینوں پتہ نہیں تو شوخی کر رہا ہے تینوں پتہ نہیں تیرے تے دو جہاں دے بادشاہ تشریف فرمان ہیں تے براق حضرت جبریل دی چڑک سن کے نا براق پسینہ پسینہ ہو گیا اور براق نے عرض کی تھی کہ اے جبریل میں شوخی نہیں کر رہا بلکہ میں تے اپنے مقدرات مان کر رہا کہ کتھے میں تے کتھے اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ یعنی کتھے میں تے کتھے خدا دی خدائی دے بادشاہ امام الانبیاء مدینے دے تاجدار نبی پاک صلی اللہ علیہ وسلم براق تے سوار ہوئے یہ سواری جڑی ہے نا ہون عالم بالا دی طرف جا رہی ہے کتھے جا رہی ہے عالم یعنی اللہ دی بارگاہ دی طرف جا رہی ہے اعلیٰ حضرت نے اتنے بھی بڑا پیارا نقشہ کھچیا جدو سرکار سواری دے سوار ہوئے تے اعلیٰ حضرت عظیم البرکت شام رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ فرماندے نے باغ عالم میں باد بہاری چلی پڑھیے باغ عالم میں باد بہاری چلی سرور انبیاء کی سواری چلی سرور انبیاء کی پڑھیے پڑھیے سرور انبیاء کی سواری چلی یہ سواری سوئے ذات باری چلی یہ سواری سوئے ذات باری چلی ابر رحمت اٹھا آج کی رات ہے ابر رحمت اٹھا آج انشاءاللہ تفصیلاً جمعۃ المبارک کے بیان کریں گے نبی پاک صلی اللہ علیہ وسلم واللہ نے جڑا معراج کروایا معراج دا معنی یہ بنتا ہے اریجا بی الی السماء یعنی پستی تو بلندی دی طرف جانا پستی تو بلندی دی طرف جانا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عاجزی کی تھی انکساری کی تھی کہ اللہ رب العالمین نے زمین تو لامکان تے بلا لیا جڑا بندہ جتنی عاجزی کرے گا انکساری کرے گا اللہ انہوں عزتاں دے نال نوازے گا اور جڑا بندہ غرور کرے گا تکبر کرے گا وہ ذلیل و خوار ہو جائے گا عاجزی دے نال عزت ملدی ہے بولو عاجزی دے نال عزت ملدی ہے انکساری دے نال عزت ملدی ہے اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے معراج شریف دا صدقہ جنہوں نے محفل پاک نو سجایا ہے تشریف لے کے آئے ہو اللہ تعالیٰ بلندیاں عطا فرمائے آسانیاں پیدا فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دامن کرم دا صدقہ سب دیاں خالی جھولیاں نو اپنی رحمت دے نال بھرپور فرمائے وما علینا